بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں ساریاں نوں السلام علیکم۔ تہانوں پتہ ہے کہ اج پہلی تاریخ ہے، صبح انشاءاللہ روزہ ہوئے گا، ٹھیک ہے نا؟ اج اسی آئے ہاں، کھجور نے، لیکن بہت چکڑ بہت زیادہ ہے، پھر بھی عوام بڑی آئی ہوئی ہے، بہت عوام آئی ہوئی ہے کہ یقین جانو کہ جس طریقے ہوندی نا عوام، اس طریقے آئی ہوئی ہے۔ کیونکہ تہانوں پتہ ہے اج ہفتہ بھی ہے، کل روزہ بھی ہے ماشاءاللہ۔ اگے تہانوں پتہ ہے کہ کھجور دا اس ٹائم سیزن ہیگا، تے کھجور دے ریٹ the بھی انشاءاللہ پتہ کراں گے کہ کھجور دا کی ریٹ چلدا، کھجور the rate کی چل رہیا۔ السلام علیکم سر۔ سر، کی حال ہے؟ سر، اس ٹائم جیہڑی ہیگی ہے ایرانی کھجور، ایہدا کی ریٹ ہے؟ ایرانی 2500 دی دھڑی، 5 کلو۔ 500 نوں کلو؟ 500 نوں کلو۔ بصرہ 400 روپے کلو۔ ایہہ کیہڑی ہے؟ ہاں، بصرہ۔ بصرہ کھجور؟ 400 روپے کلو۔ 400 روپے کلو۔ تے جیہڑی چیل ہیگی؟ آہ سیل ہیگی 300 روپے کلو۔ 300 روپے کلو، 1500 دی یعنی دھڑی۔ دھڑی، جیہڑی چنگی اوہ سیل، 1600 روپے دی دھڑی۔ جیہڑی چنگی سیل ہے، اوہ 3000 روپے دھڑی، 600 روپے کلو۔ دیکھو جی، اس ٹائم جیہڑا ہے نا، کھجور the rate جیہڑا ہے نا، سمجھ چ نہیں آ رہیا۔ بس ٹھیک ہے، چکڑ دی وجہ توں جیہڑا نا لوک تھوڑا جیہا گسا رہے ہن، باقی آئے ہوئے ضرور لوک، بہت زیادہ لوک آئے ہوئے نیں اج ماشاءاللہ جی۔ اس ٹائم اسی فی الحال جیہڑا نا کھجور تے ہیگے آں، کیونکہ کھجوراں the rate پچھدے آں کہ اس ٹائم کھجوراں دا جیہڑا ریٹ ہے نا، کیونکہ ایہہ بنیادی ضرورت ہیگی ساڈی، کیونکہ اگے ماشاءاللہ ماہ رمضان۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام جی۔ اچھا سر جی، ایہہ کھجور کیہڑی ہے والی؟ ایہہ اسلم صاحب مضافتی کھجور، ایہنوں بمب وی کہیا جاندا۔ اچھا، ایہہ مضافتی ہیگی۔ ہاں جی، ایہہ نرم کھجور ہوندی۔ ایہہ والی سر؟ ہاں جی، اکو چیز ہے۔ اکو ہی چیز ہے۔ ایہہ ربیعی جی۔ ایہہ ربیعی ہے۔ سر جی، ایہہ مضافتی دا کی ریٹ ہے؟ بھائی 650 روپے کلو جی، چاکلیٹ 800 روپے کلو جی۔ ماشاءاللہ۔ تے ایہہ والی وی اوہی چاکلیٹ ہی ہے؟ اکو چیز ہے بھائی، چاکلیٹ۔ تے ایہہ ایرانی؟ مضافتی دے ڈبے ہوندے نیں چھوٹے آ، 500، 550 گرام دے۔ ایہہ 400 روپے دا جی۔ 400 روپے دا۔ تے جیہڑی آ ایران دی؟ بصرہ ہیگی جی، ایہہ بصرہ جی 450۔ اچھا، اچھا، اچھا۔ 400 لگ جائے گی، ایہہ 500 ایرانی جی۔ دیکھو جی، ایہہ بصرہ ہے، ایہہ ایرانی ہے، ایہہ 500 ہے، ایہہ 450، یعنی کہ 50 روپے دا فرق ہیگا۔ 650 روپے، 600۔ ایہہ اس ٹائم جیہڑا ہے نا، ایہہ اجے کل دا کوئی پتہ نہیں کہ کل ایہدا ریٹ اتے جاندا ہے یا تھلے آندا ہے۔ جی، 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 جی۔ ایہہ تاں اج the rate اسی دے رہے ہاں کہ یعنی کہ ہفتے دا، کیونکہ روزہ ہے اصل اتوار نوں۔ رش زیادہ، اج وی بہت زیادہ رش ہے، لیکن کل ہور مزید زیادہ ہوئے گا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ دیکھو، لالا، چٹے دا کی ریٹ ہے؟ 1000 روپے دھڑی جی۔ لو ہو ہو، 700 توں 1000 ہو گیا۔ ایہہ کالا کلو 1500 روپے دھڑی۔ 1500، یعنی کہ 300 روپے تے منڈی the rate ہے نا۔ ایہہ تاں منڈی موجود ہے نا اس ٹائم۔ گولڈن ہوندا اوہ 1200 روپے دھڑی جی۔ کل شاید ہور وی ہو سکدا ہے نا۔ ہو وی سکدا ہے یا ایسے ریٹ تے وی مل سکدا ہے۔ ٹھیک ہو گیا، اللہ خیر کرے۔ تو لوک اجے وی جیہڑا نا، اجے لوک گھٹ ہن، اجے وی لوک گھٹ ہن۔ کل پتہ لگے گا انشاءاللہ کہ کل دا کی جیہڑا نا بندا حال۔ اصل تے کل عوام نکلے گی نا تے فیر پتہ لگے گا۔ لالا، سیو بیر کی ریٹ ہے؟ ہیں؟ ریٹ دس، تیرے نے نہیں ہے، توں کھلا کھا، چھڈ دے، چھڈ دے۔ سیو بیر دا؟ 500 دھڑی۔ 500 دی دھڑی۔ ایہہ جیہڑا پیا ہویا؟ 600 دھڑی۔ ایہہ والا؟ 400۔ میں پہلے پتہ لگ گیا۔ اس ٹائم کیلے دا جیہڑا ریٹ ہے نا، کیلے the rate جیہڑا ہولے توں ہولا وی ہے نا، اوہ وی منڈی 150، 200 روپیہ پے رہیا۔ منڈی ایہہ پے رہیا 150، 200 روپیہ جیہڑا نا، ہولے توں ہولا کیلا وی جیہڑا نا، اوہ اس ریٹ پے رہیا۔ کیلا وی اتنا شدید مہنگا ہے۔ اگے انشاءاللہ سٹرابری دا پتہ کراں گے کہ سٹرابری کی ریٹ ہے، کیونکہ سٹرابری وی سمجھو کہ کل تاں بڑی سستی سی، کل تاں 250 روپے کلو سی، تے اج دا پتہ کرنا ہے کہ اج دا کی ریٹ ہیگا۔ سر، اج the rate کی ہے؟ ریٹ اج ہیگا 350۔ 350؟ ہاں جی۔ کل 250 سی، اج 350۔ ریٹ ہن ودھ گیا، بارش ہو گئی ہے، پیلیاں چ مال گھٹ گیا ہے۔ اچھا، اچھا۔ تے جدوں بارش ہو جاوے تے سٹرابری گھٹ جاندی فیر؟ ہاں جی، اوہ مال زمین تے دانا پیا ہوندا، گل جاندا ہے۔ اچھا، اچھا، اچھا۔ اوہ فیر اوہناں دا نقصان ہوندا، فیر اوہ دانے پیلی وچوں اینا مال نہیں نکلدا۔ ٹھیک ہو گیا۔ دیکھو جی، اج دا جیہڑا ریٹ ہے نا، اج the rate ہے، ہفتے the rate ہے، اوہ اج 350 روپیہ جیہڑی چنگی سٹرابری ہے نا، اوہدا 350 روپیہ۔ ہاں، اگے وی پتہ کراں گے بھئی کسے کول اس توں وی ودھ پئی ہوئی، شاید اوہدے ریٹ the کوئی وادھا گھاٹا ہوئے یا مثال ہے کوئی اوہدا وی ہے۔ بارش نال گل گئی ہے۔ صحیح۔ باہو ہوراں دی ٹاہلی۔ ایہہ اس توں برانڈ مال اے۔ اوہ کہندے نیں بارش نال گل گئی اے، بارش نال گل جاندی مال۔ شیڈاں والا مال جو اے۔ شیڈاں والا۔ ایہہ ویکھو، ماموں کاریگر لگے نیں، بولی ہو رہی سی ایہدی، تھوڑا اگے ہو جاؤ۔ اوہ ادھر نہیں۔ لالا، ایہہ کیہڑی اے؟ ایہہ کوبرا۔ کوبرا؟ کوبرا۔ اوہ تہاڈا بھلا اے۔ ایہدا ریٹ کی سر کوبرے دا؟ ریٹ سارے دا 700 روپے کلو۔ تے میں تاں اج پہلی واری ویکھی ایڈی ایڈی موٹی جیویں۔ ایڈی ایڈی موٹی آئی نہیں اے، پہلی واری آئی اے۔ اچھا۔ ہاں جی۔ کتھوں دی سر، کتھوں آئی اے؟ ایہہ سر اپنے پاکستان دی اے۔ تے ایہہ خیرپور سکھر۔ چیل دا کی ریٹ اے؟ ایہہ 650 روپے کلو۔ تے ایران دے؟ ایران دی 550 روپے کلو۔ ایہہ جیہڑی اپنے پاکستان دی اے نا، جی، جی۔ ایہدے چ طاقت بہت اے۔ ہاں جی، ایہدے چ طاقت، بہت طاقت اے ایہدے چ۔ ایہدے چ، ایران والی چ طاقت گھٹ اے۔ اچھا سر، کنا عرصہ ہو گیا تہانوں؟ مینوں سر ایتھے ہو گئے نیں 28 سال ویچدیاں۔ ایہہ تاں بڑا وڈا تجربہ اے یار، بہت وڈا تجربہ اے۔ فیر تاں گل منن والی کہ بئی ایہہ گل ٹھیک کر رہیا اے۔ جی سر۔ کہ پاکستانی جیہڑی ہیگی نا دوسری کھجور، اوہدے وچ واقعی اوہ طاقت والی سی۔ سب توں بیسٹ جیہڑی کھجور اے نا پاکستانی۔ صحیح۔ طاقت والی اور کھانے چ وی مزہ، بہت اچھی۔ لذت والی۔ لذت والی۔ بس۔ ہاں جی۔ ماشاءاللہ یار، بڑی زبردست۔ سر، ایہہ چیل کی ریٹ، کنے دی دھڑی؟ ایہہ سر کلو دے رہے آں 700 روپے دی، 650 روپے۔ اچھا، اچھا، اچھا۔ اچھا، ایہدا مطلب اے ایران دی توں ایہہ مہنگی اے؟ ایران توں ایہہ مہنگی۔ میں تاں سر ایتکی پہلی واری ویکھی اے کوبرا، تسی یقین جانو، ویکھو میں تھوڑا نزدیک کرنا، کڈی کڈی موٹی اے تے ایڈی ایڈی موٹی، بہت زیادہ۔ برانڈ ہی ہیگی اے، برانڈ ہی۔ بہت ودھیا۔ ایہدی لذت ٹھیک اے؟ اوہ بہت اچھی، اک دانا کھا کے چیک کر لیا آپ۔ ایہہ اک دوست ہیگا یار، تے ایہہ ایہناں لتاں توں وچارا معذور اے اور چھ بیٹیاں اے ایہدیاں۔ تے اگر کوئی وی اس غریب دی مدد کرنا چاہندا ہووے نا، 10، 20، 30، 40، 50، جنے وی کوئی اس غریب نوں دینا چاہندا ہووے، تے برائے مہربانی اتے اسی نمبر ایہدا لا رہے آں، تے ذرا ایہدے اکاؤنٹ چ جیہڑا اے نا مہربانی کر تے بھیج دیو۔ ایہہ وچارا ٹر نہیں اس ٹائم سکدا، بالکل بڑا مجبور آدمی ہیگا۔ لالا جی، ایہہ گل ٹھیک کہہ رہے نیں؟ بہت ودھیا جی، اک نمبر گل اے۔ کہ جیہڑی ایہہ پاکستانی اے، طاقتور وی ہوندی تے دیکھو جی، گل ہیگی اے کہ ترجیح تے اپنے پاکستانی چیز نوں دینی چاہیدی نا۔ بالکل، ایہہ تے گل اے۔ ہولی ہووے جاں چنگی ہووے۔ جتھے رہنے آں، اوہ تاں فیر، ہاں، ایہہ تے گل حقیقت اے۔ ایہہ ساڈی پاکستانی کھجور اے۔ نہیں، نہیں، بہت سوہنی، بہت سوہنی پئی اے یار۔ ویکھو جی، اس ٹائم جیہڑا اے نا، جیہڑی عام توں عام وی اے نا، بالکل جیہڑی نل ہیگی نا، اوہ وی 400 روپے۔ جیہڑی بالکل نل اے نا اس ٹائم، اوہ وی 400 روپے کلو اے، یعنی کہ ٹھیک اے نا۔ تے جیہڑی چنگی چیل اے نا پاکستانی، اوہ 700 روپے کلو ہیگی، ٹھیک اے۔ ایران دی جیہڑی ہیگی، اوہ 500 روپے کلو وی اے اور 450 وی کلو ہیگی اے۔ لیکن جیہڑی چنگی کھجور اے نا، چنگی کھجور، ہاں جی۔ 800 روپے مانگ رہے۔ جی، جی، بالکل، بالکل بزرگو۔ ایویں گل اے، تہاڈی گل حقیقت اے اس ٹائم، کیونکہ بہت ریٹ زیادہ اے، کھجور جیہڑی نا بہت مہنگی۔ ماشاءاللہ جی، گاہک آندا اے، گاہک مکاندا اے اوہدے نال۔ منگن نوں بھاویں کی، اگلا جیہڑا بھاویں جنے منگ لوے، لیکن جیہڑا گاہک ہوندا اے نا، اوہ آ کے ریٹ مکدا اے تے فیر ہی سودا ہوندا اے۔ ایویں نہیں سودا ہو جاندا کہ جیہڑا آندے۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ، کیا بات اے۔ ایہہ ہین پھلاں دیاں ٹوکریاں، ٹھیک اے نا؟ ویکھاں تہاڈا دل خوش ہو جائے۔ جی بھائی جان۔ سر، کی ریٹ اے پھلاں دیاں ٹوکریاں دا؟ پھلاں the rate 400 روپے بھائی جان۔ برانڈ مال ہوئے گا، برانڈ۔ اچھا، مال گھٹ کیوں گیا؟ کی وجہ؟ مال بارش دی وجہ پچھوں مال گھٹ گیا۔ نہیں، اگے کوئی تیز آئے گا یا بس؟ نہیں، کوئی تیز ہوئے گا، مہنگا ہوئے گا بازار۔ اچھا، بازار مہنگا ہو، مہنگا ہو جائے گا۔ سٹرابیری دا۔ سٹرابیری گھٹ ہوئے گی، بازار تیز ہوئے گا۔ بس اکے بارش نال ہی اینی؟ اک بارش نال ہی نقصان ہو گیا بندے دا۔ اللہ معاف کرے جی، اللہ دی ذات معاف کرے۔ ماشاءاللہ جی، ایتھے بولی ہو رہی، تہانوں انشاءاللہ بولی وی اسی سنانے کہ بولی کنا تک جاندی سیب دی۔ ہاں جی، فوری ٹیکہ، فوری انعام ہو رہیا اج کل بھا جی۔ دل کشوری ہو رہی۔ چک لے اخبار، چک لے تھوڑی۔ 38 بکسے، 38 بکسے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ آہ دیکھو، 2000، بھائی 1500، 1500، 1525، 1550، 1550، 1550 بھائی، 1550۔ 1550، 1550، 1550، 1550، 1550، 1575، نہیں، 1550، 1550، 1550، 1550، 1550، 1550۔ ماشاءاللہ جی، ایہہ تاں برانڈ اے، ایہدے چ کوئی شک نہیں، لیکن ریٹ اوہی اے۔ ریٹ اوہی لائی جا رہے جی، 300 ہی۔ 300 دا؟ ہاں جی۔ یعنی کلو ایتھے پے گیا نا 1500 دی دھڑی، یعنی کہ۔ ہاں، پرانا ریٹ ہی لگیا۔ تے پیٹی؟ پیٹی سستی اے، 4000۔ 4000 دی؟ ہاں جی۔ دیکھو جی، اوہدے چ 15-16 کلو وزن ہوندا اے ٹوٹل جیہڑا اے نا، 4000 دی پیٹی اے ایس ٹائم، کیونکہ گولڈن دی پیٹی، اور تسی پیٹی وی ویکھ سکدے کہ تہاڈا دل وی جیہڑا نا خوش ہو جائے۔ کالا کلو پہاڑی۔ تھلے تیکر اک جیسے پئے ہون گے۔ ٹھیک اے۔ 4000 دی پیٹی ملے گی، اک نمبر تے۔ گندا داغی۔ گھر آ تے تینوں بگانے کوئی۔ تھوڑا جیہا۔ وزن وی 17 کلو سیب دا۔ ایہہ بندہ ڈیال ہاؤس ویچدا نہر دے اتے۔ کل دا کی حالات اے؟ کل وی انشاءاللہ ایہو کجھ ہی رہے گا، تیزی دے کوئی حالات۔ عوام کول پیسہ ہی نہیں ہے۔ نا، اس طرح کریں، 3500 روپے۔ منڈی اوہدے نہیں ہے، تیزی والا کم کوئی نہیں ہے۔ 3500 تینوں میں سویرے دیواں۔ 4000۔ انشاءاللہ ایسے روٹین تے ہی ملن گے سودے۔ سبزیاں وی بہت رعایت ہوئیاں نیں، سیب وی رعایت نیں، خربوزہ وی رعایت اے، کھجور وی رعایت اے۔ دیکھو جی، اجے تاں لالے ہوری کہہ رہے نیں کہ جیہڑا نا اجے تاں بالکل ایہو ریٹ ہی ہیگا۔ تے کل دا پتہ نہیں اے کہ کل دا کوئی آگا پچھا ہو جاوے، وکھری گل اے، لیکن پیٹی ایس ٹائم 15-16 کلو وزن ہوندا اے، اوہ 4000 روپے دی۔ اگر تسی دھڑی لوو گے تے اوہ 1500 دی، کیونکہ دھڑی وچوں اک دو جیہڑے نا دانے، اوہ تھوڑا شارٹ نکل آندے ہوندے، تے اوہدی وجہ نال فیر اوہناں نے اوہ فیر اس حساب نال چلانا ہوندا اے کم۔ حاجی صاحب، سیب دا کی حالات؟ ماشاءاللہ اگے روزے آ گئے، مہنگا ہوئے گا یا سستا ہوئے گا؟ سیب مہنگا ہو گیا فی الحال۔ مہنگا ہوئے گا؟ مہنگا ہو گیا۔ کیونکہ ایتکی فصل تھوڑی جیہی گھٹ ہیگی سی نا۔ لیکن ہو سکدا سستا ہو جائے، کوئی پتہ نہیں۔ ایہہ وقت دے نال اے۔ آخر تاں لوکاں دی جیب وچ نکلن گے پیسے تے فیر مہنگا ہو جائے گا، جے نہیں۔ لوکاں نوں ریڑھیاں نہیں لگن دے رہے، وچاریاں نوں پریشانی کیتی۔ ایہہ مسئلہ اے، اصل رولا اے جیہڑا نا، ریڑھی والا جیہڑا اے نا مسئلہ ہو رہیا۔